نبی علیہ السلام آپ سرکار دے آن تو پہلے نا پرا دا دشمن اور بیٹا باپ دا دشمن، کیونکہ قرآن دا سنڈے اِذْ كُنْتُمْ آدان فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، آپ سرکار دے آن تو پہلا پرا دا دشمن سی، لیکن میرے پاک محمد دے آن تو بعد اللہ سبحانہ نے ایسا احسان کیتا ہے، جڑے بچیاں نو زندہ دفن کر دے سن اے بیٹیاں نو دل اللہ نے لان والے بنا دیتے نہیں۔ قرآن آندن لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، اللہ نے میں مومنہ تے احسان کر دیتا ہے، احسان اللہ نے مومنہ تے کیتا ہے، کافران تے نہیں، فاسقان تے نہیں، اللہ سبحانہ نے مومنہ تے احسان کیتا ہے۔ دعا کرو اللہ ساڈا نام مومنہ چ لکھ لین، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے آپ سرکار اس سال پیدا ہوئے نے جنوں عام الفیل آکھیا جاندا ہے، جڑے سال ابرا بےایمان نے، ابرا بےایمان جن نے آکھیا میں بیت اللہ نو جڑاں تو کھیڑ کے رکھ دینا ہے، انہوں عام الفیل آکھیا جاندا ہے۔ ابرا بےایمان فوجاں لے کے آ رہا ہے بیت اللہ والے، میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دے دادا جی سردار عبد المطلب، سردار عبد المطلب، عبد المطلب دا میں نے کہ بیت اللہ دا متولی میرے پاک محمد بھی بیت اللہ دے متولی بن کے آئے، میرے پاک محمد دے ابو دانا سردار عبداللہ دا میں نائے بھی اللہ پاک دا بندہ، میرے مصطفیٰ اللہ دے نبی تے بندے بن کے آئے، نبی علیہ السلام دی امی جان دانا سائدہ آمنہ دا میں نائے بھی امانت دار، میرے پاک محمد امانت دار بن کے آئے، اور عرب دا میں نائے بھی فصیح بلاغت یعنی فصیح عرب دا میں نام، میرے پاک محمد عرب اندر پیدا ہوئے، عرب دا میں نے بلی، عرب دا میں نے فصیح وسیع عرب دا میں نام، میرے پاک محمد بھی بالکل فصیح بن کے آئے، میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم مکہ شہر اندر پیدا ہوئے، مکہ دا میں نائے بھی اعتدال یعنی مکہ شہر عرب دے درمیان جن، میرے پاک محمد بھی میان عربی اختیار کرنے والے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار ہاشمی بن کے آئے، ہاشم دا میں نائے بھی روٹیاں توڑ توڑ کے یعنی سالن چلا لا کے روٹیاں کھان والے انہاں نو ہاشمی آکھیا جاندا سی، میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار جدی بن کے آئے، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دے اس دنیا تو آن تو پہلا کچھ دن پہلا ابرا بےایمان بیت اللہ والے آ رہے ہیں، اور سن لو تیان دے نال اے بیت اللہ جن نے ایک وارا بھی میلی اکھ کر کے ویکھے اللہ خانے خراب کر کے رکھ دیندا ہے۔
اس سال اندر نبی علیہ السلام پیدا ہوئے اور سن لو دھیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دے ابا جان سردار عبداللہ جناب عبداللہ مکے وچوں شام اندر چلے گئے نے تاجر بن کے گئے نے تجارت دی غرض تے گئے نے ملک شام وچوں واپس آئے نے یسرب دے اندر سردار عبداللہ بیمار ہو گئے یسرب اندر ہی بیمار ہو گئے اللہ دے وعدے آ گئے کلو نفس ذائقۃ الموت سردار عبداللہ یسرب اندر ہی فوت ہو گئے انہاں دی قبر بھی یسرب اندر یعنی مدینہ منورہ مدینہ دا پہلے تے نا یسرب مدینہ تے تاں بنے میرے پاک محمد پیر لگ گئے صلی اللہ علیہ وسلم اور درود پاک دی چھال پا دے جناب محمد صلی اللہ علیہ وسلم اما جی آمنہ بیان کر دیا نے اللہ دے پاک پیغمبر دی امی جان بیان کر دیا نے اے میرے پیٹ اندر میرے بطن اندر بچہ ہے او بطن اندر میرے بچہ ہے اما جی فرما دیا نے جے میں مکے دی سار زمین تے جے میں بازار باہر نکل جاندی اے میرے پیران دے تھلے جے کوئی پتھر آ جاندہ میرے پیران دے تھلے روڑ آ جاندے میرے پیران دے تھلے اللہ پاک اس بچے دی وجہ کر کے پیران تھلے پتھروں بھی اللہ گلاب دیا پتیاں بنا دیندہ سی جڑا میرے پیٹ اندر اللہ نے جڑا منو بیٹا دینا ہے اس بچے دی وجہ کر کے او پتھر بھی پھولان دی طرح بن جاندے سن اے سیدہ آمنہ کہن لگیاں آندیاں نے میریاں سہیلیاں ایک دن میں انہاں دے نال باروں کنویں تو پانی لین لی چلی گئی اے سیدہ آمنہ بیان کر دیاں نے آندیاں نے میری نال دیاں میریاں سہیلیاں اینا کنویں چ بوکا لمکا کے اینا ڈول لمکا کے پانی بار کٹیا جس ٹائم میری باری آئی میں کنویں دے قریب آئی میرے بطن اندر جڑا بچہ ان دی برکت دے نال کنویں دا پانی اچھل اچھل کے آپ ہی میرے قدمی آئی جاندہ ہے اس بچے دی وجہ کر کے ایک کنویں دا پانی سارا اچھل اچھل کے باہر لگان دیں اور پانی اچھل کے کیوں نہ آندا اور سیدہ آمنہ دے بطن اندر اللہ دی قسم دواں جہانہ دا سردار اے سیدہ آمنہ بیان کر دیا نہیں آندیا نے میں خواب ویکھے کبھی میں جد خواب آن میں رات سوتی ہوں دی میں خواب اندر ویندی آسمان دا چن ٹوٹ کے تے میری جھولی وچ آ گیا ہے آسمان دا چن ٹوٹ کے میری جھولی اندر آ گئے اے سیدہ آمنہ بیان کر دیا نے جس ٹائم اللہ نے منو بیٹا دینا ہے اونا دنہ دے اندر میں اپنے کھار اندر بیٹھی ہوں دی میرے مکان دی چار دیواری دی منے پرندے آ کے بے جان دی اے پرندے بڑے غور دے نال منو بیخ دی اے پرندے اڑ جان دے ہور پرندے آ جاندے اے اڑ جاندے اور پرندے آ کے بے جاندے اے پرندے بار بار مینوں تک دے سن اصل تے پرندے تک دے ہون گے اس گھر اندر دوواں جہاناں دا سردار آن والا ہے اصل تے پرندے تک دے ہون گے اس گھر دے اندر دوواں جہاناں دا سردار آن والا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار سوموار والے دن اے 9 ربیع الاول والے دن سوموار دا دن اے صبح صادق دا ٹائم اللہ پاک دیاں مہربانیاں ہو گئیاں اللہ دے پاک پیغمبر
پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار ایس دنیا تے آئے تشریف لے آئے اور بہاراں ہی بہاراں ہو گئیاں رونقاں ہی رونقاں ہو گئیاں اے سیدہ آمنہ بیان کر دیا نہیں جے میں اپنے پتر والے ویکھیا تے سارے دکھی بھول گئے جے میں اپنے بیٹے والے ویکھے مینوں سارے دکھی بھول گئے اور دکھ کیوں نہ بھول دے اللہ نے دے ورگا بنایا ہی کوئی نہیں سیدہ آمنہ اینا جلدی نالی پیغام کھلیا سردار عبدالمطلب کو لے پیغام گیا اے سردار جی اللہ نے تو آڈے بیٹے عبداللہ دے کرے بیٹا عطا فرما دیتا ہے سردار عبدالمطلب اوتھی بیت اللہ جے بیٹھے سانتے اوتھی سجدے جا پہ